صلوات و سلام دے پیارے امتیو، نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا ہے میرے صحابہ تو حق میں ونڈارا کر دے وہاں جہنمیاں دی پہچان دس دے وہاں تے انہوں جنتیاں دی پہچان دس دے وہاں۔ اللہ دے محبوب نے فرمایا ہے جنتیوں لوگ ہوں دل جرے کمزور ہوں دل، جرے غریب ہوں دل، فقیر ہوں دل، سخت مزاج نہیں ہوں دے، چہ نرم علاوہ نالے ہوں دل، مٹھاس نال علاوہ نالے ہوں دل، پیار تے محبت نال علاوہ نالے ہوں دل، انہاں دے نال غریب علاوے تاں بھی چنگا لے دل، امیر علاوے تاں بھی چنگا لے دل۔ اون دے مقابلے دے وچ نبی پاک نے فرمایا جہنمیاں دی نشانی ہے، اون دے ترے نشانیاں فرمایا سخت مزاج ہو سی، جھگڑالو ہو سی، بد خلق ہو سی، بد مزاج ہو سی۔ اللہ دے محبوب نے اے ورنڈارے کر کے ساکو رس دیتا کہ جڑا توہا کو اللہ عہدہ عطا کر دے وے، اللہ تعالیٰ توہا کو دولت ایک نواز دے وے یا تو چنگے کپڑے پہن دے ہوئے، انہا مطلب ہے نہیں کہ تو چنگے کپڑے پا کے کہیں کو حقیر سمجھ دے ودے ہو۔ یاد رکھے مسلمان ہو، اللہ دے محبوب علیہ السلام نے اے جے بندے کو نہ پسند فرمائے جرا دوجے کو حقیر سمجھے۔ اللہ دا قرآن دے یا ایوہ الذین آمنوا لا تسخر قوما من قوم عسى ان يكن خيرا منهم، فرمایا اے لوگاں دا مذاق نہ اڑایا کرو کیونکہ جنہاں دا تسا مذاق اڑے دے پیوں دے وے ہو سکدے اللہ دی بارگاہ دے وچ انہاں دا بڑا مرتبہ اور مقام ہوئے، اللہ دی بارگاہ دے وچ اے پیارے ہوئے جنہاں کو تسا حقیر سمجھی بیٹھے وے اللہ دی بارگاہ دے وچ اگر اے چنگے ہو سل تے تہاڈا مذاق اڑاونا کوئی فائدہ نہیں رکھدا، بلکہ اپنی تہاڈا نام اعمال دے وچ گڈڑیاں دے گناہاں دے انبار لگ دے پین، اس گلو کہے دا مذاق نہیں اڑاؤ، کہیں کو کم تر نہ سمجھو۔ اللہ دے محبوب علیہ السلام دی دو سیرتاں یاد رکھا ہے مسلمانوں، اچھے اخلاق علا، چنگا علاوان علا، مٹھا علاوان علا، ہر کہیں کو ہکو رتبہ دیوان علا، چاہے غریب آئے ان دے نال سونا علائس، کوئی چنگا امیر آ گئے ان دے نال بھی اومے علائس، اے نہیں کہ کہیں غریب اگر گال پوچھ کی دیئے سارے گلہ ہوندے نا بیٹکا لگ جن، بیٹکا دے وچ اگر کوئی تھوڑا جہاں دولت مند ہوئے تو وہ غریب اگر کوئی گال کیتی ہے مشورہ دیونا چاہتے ہو دیر تو چپ کر بلا سا تو تیری گویا کہ ان دی معاشرے دی بھی اہمیت نہیں، حالانکہ میرے محبوب فریم کیا فرمائے ایو غریب جنتی ہے، حدیث پاک ہے فرمائے ایو غریب، اور اگر اس تو بھی حد سارے لوگ تا اتو بھی سارے مسلمان اتو بھی تجاوز کر ویندن، اتو بھی حد تو گزر ویندن، حتیٰ کہ کئی لوگ تا ظلم کرن تے آ ویندن، تشدد دے ہوتے بربریت دے ہوتے ابھر آدن، اور یاد رکھا اے ظلم کرنا بھی اللہ تعالیٰ کو پسند کوئی نہیں، بلکہ میں تو آپ کو دسا بھی ساری سخت مزاجی دا اندازہ این شے تو بھی لہوں کہ سارے نال اگر کوئی بال بھی آب آوے نا چھوٹا جہاں بال مسجد دے وچ آب آوے تو اسا اون دے نال بھی چنگا اس کو بھی ایویں دھکے دے کے باروں کر دیا یا اون دے نال اس طرح دا رویہ اختیار کریں دے نا میرے محبوب علیہ السلام نہیں۔ میرے پاک نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے صحابہ کرام فرمیندن لجپال کریم مدینہ پاک تو بار تشریف گھن ونجرا جدا واپس آدھے لجپال کریم اللہ دے محبوب جنا مدینہ شہر دے داخل دی وینا چھوٹے بچے رے کے نا بھاج کے لجپال کریم دی زیارت واسطے ونجرا لجپال کریم کہیں کو اگو بلا دے دیں تے کہیں کو پچھو بلا دے دیں چھوٹے بچے نال تو سارے مسجد دے وچ میں ایک بندے کو ڈٹھے اللہ اکبر کبیرہ بال آپتی جی میں چھوٹی جی میں بالا دی تو ہوں اے جی میں بیٹے چھوٹی جی میں بال ایک کیا کرے سن ایک کہیں گال چا کرے سن کہیں بال تو بال جو تھا شو دے انہوں کو کہیں سمجھاونے لیکن وہ دو بال گال کرے دے بیٹے واج گجا کے دیتی ہے چاٹ شو دے کو ہوندہ منہ چاٹ کتل گئی منہ دے ہوتے اور اللہ دے گھر دے وچ آیا کیا کرنے بیٹھے عبادت تے مارا کہ کوئی چھوٹے جے بچے کو میرا مسلمان بڑا توجہ کر اگر ایک چھوٹے جے بچے کو پہلے تو مارنا نہیں چاہیے کیونکہ ظلم ہے کہیں کو خواہ مخواہ مارنا ظلم دوجہ ظلم ہے چہرے تے میرے پاک نبی نے منع فرمایا کہیں مسلمان کوئی بندہ نہ جانور کو منہ تے مار سکدے نہ انسان کو منہ تے مار سکدے کیوں رب دے محبوب نے فرمایا این چہرے کو نہ مارا کرو کیونکہ رب نے چہرہ اپنی صورت دے ہوتے بڑھائے توجہ نہیں تھی تیری فرمایا اے جرا چہرہ ہے نا این تے نہ مارا کرو مارن دی ضرورت پہ ہوئے پہلی گالے نہ مارو اگر مرے سو تو فرمایا چہرے تے نہ مارو کیونکہ رب نے چہرے کو اپنی صورت تے بڑھائے اپنی صورت تے بڑھائے اس کرو کہیں کو چہرے دے ہوتے نہ مارا کرو فرمایا لعنت اس شخص دے ہوتے جرا کہیں جانور دے ہوتے یا کہیں انسان دے چہرے دے ہوتے مریں دے یا اس کو تکلیف دیں دے نبی پاک دی ہم ایسا سنت رہے گو نا کہ اللہ پال کریم نے صحابہ یا بچہ دے نال یا اپنے گھر والے دے نال کیا طریقہ اختیار کی دے کیا یہ مار پیٹ کے یا کہیں تو ظلم تشدد کر کے یاد رکھائے کہیں کو کمزور سمجھ کے ایسا حد تا چاہ گن سو ظلم